جی السلام علیکم دوستو، کیسے ہو؟ امید کریں ٹھیک ہے دوستو۔ دیکھتے ہو یوٹیوب چینل راشد فتح کی ساری ویڈیو تے نال رکھو، ویڈیو پوری دیکھو، محترم دے دو، سبسکرائب کرے دو، نویں سبسکرائب آنے والے اور پرانے محترم ویڈیو پوری دیکھو۔ اساں سے آج سفر دے وچ وینے پہ ماشاءاللہ بہترین خوبصورت نظارے جو کچھ کہنے ہیں تے موقع بھی میرے مل گیا ایسا کہ میں کو ایک نمبر سیٹ ڈرائیور کی سیٹ پچھو سیٹ پر ملیے۔ میں دوست گراں میں خوبصورت اج نظارے دکھاواں سفر دے۔ اج میں کوٹ چھٹے کنوں حیدرآباد سفر دے وینے پیاں تے مزید کو اے سفر دکھے ساں کوٹ چھٹے کنے حیدرآباد تک تے خوبصورت نظارے دیکھو، ساری ویڈیو نال دیکھو تے شارٹ کٹ ویڈیو بنے سے اتنا لمبی نہ ہو سی لیکن تھوڑا بن ویسی، لیکن ویڈیو پوری دیکھو، محبت میں دیکھو۔ اب جو بھی تو جگہ ایسی خطرناک جگہ اج کل جیڑی جلدی پیے وہ بھی جگہ تو دکھے سوں جتوں ساری بس گزر کے ویسی یہ ساری ویڈیو کے نال رکھو جی دوستو۔ دے پہ اِسی خوبصورت نظارے تو دکھنے پہ ہوں یہ سی دے گنو ڈرائیور سیٹ دے پہ اسے تو ڈرائیور ہے اگو سامنے بیٹھے گیا تے اساں دی سیٹ دے پیچھے بیٹھے ہیں تے ایک نمبر تو سیٹ ملی اج اساں کے اج سفر دے روڈ دے خوبصورت نظارے بھی دکھاؤں تے جڑی بس تے بیٹھے ہیں این بس دا نام ایک خطران برادر تے اے آندی پی تو توسے والی سائڈ تو تے اج اساں این بس تے بیٹھے ہیں۔ پہلے اساں مانے ڈیرہ غازی خان والی بس تے اج ساکوں ٹکٹ ملی این بس تے اساں کے اج تے جدوں حیدرآباد تو واپسی اندر آنوں وہ بھی ہی دوسرے کریں گے نہیں آ تے اج بھی والا ساکوں موقع مل گئے، موقع یہ ملے کہ پران سے ساکوں موقع مل گئے دوستوں گرانے واسطے اپنے خوبصورت نظارے دکھا دوں تے دوسری گل یہ کہ سفر ماشاءاللہ بہت اچھا طرح گزرتا پے یہ دے پہ روڈ تے یہ ہوں کوٹ چھٹے کنوں نکلے ہوئے ہیں روانہ تھے ہوئے ہیں ایویں ساری ویڈیو نہ رسو والا تو پورا جنگل کراس کروں والا تو اساں سی پیک لے کے چڑھسوں وہ بھی تو خوبصورت نظارے دکھے سوں۔ دوسری گل یہ کہ اگلی گل دوستو ہوں سی پیک تے اساں آ گئے بس ہوں سی پیک تے چڑھ کے زہر پیر کولو ہوں اساں روانہ تھے ہوئے کراچی روڈ تے لینے پہ تے بڑیاں دعاواں دے سکے نال پہنچ گئے تے اگوں جڑا نا آدھے پین کے اج کل کیونکہ ہر بندے کو پتہ ہے کچے والے ڈاکے نال تے پچھلی دفعہ بھی میں آیا ہمیں جو کراچی کنوں تے دو جڑے پہلے اتنا کشمور والی سائڈ تے بساں لٹیں گیا کچے والے ڈاکو لٹیا نے تقریباً 40-50 ڈاکو تے ہوں جڑا نا اللہ دا شکر ہے کہ اے میں بیٹا تے دے پیو کہ لائٹ بھی بند ہے تے ہوں یہ گئے اساں سفر وچ وینے پائے سی پیک تے چڑھے وینے ہیں تے کشمور کنے سنیا ہے کہ فوج کی حفاظت نال کنوائی نال تو بساں روانہ تھی سن تے کشمور ون کے ایک جگہ ہے اتیں رک جن بساں اتوں کٹھے روانہ تھی تقریباً ساریاں بساں اکٹھے روانہ تھی سن دوستو تقریباً 40-50 جتنا بساں اکٹھیاں تھی وے سن تقریباً اساں رات 10 بجے اساں اتوں تقریباً پہنچ گئے سن کشمور اتوں وال ساریاں روانہ تھی سن اے ہون اساں مقصد ہے کہ یہ بساں ویجاں پین ساریاں دے کوئی یہ سب کچھ راستے مل گئے یہ میں سمجھو کشمور دا علاقہ ہے تے وہ جڑا سٹاپ ہے وہ تو پینسے دکھا سکے تے اون سٹاپ کو اساں گزرے ہوئے جتنا فوجاں گاڑیاں بھی کھڑیاں ہوئی تے مزید بھی فوجاں گاڑیاں سی پیک تے جگہ جگہ تے گاڑیاں فوجاں تعینات کھڑیاں ہوئی تیاں تے یہ ہوں 120 دی سپیڈ ہے سمجھو اساں وینے پیوں ساری گڈی 120 دی سپیڈ ہے میں دیکھی ہے گھڑی کہ 120 دی سپیڈ ہے ساری وین کے گڈی تے ایویں ہی ساریاں ہون کٹھے اگوں پچھوں ساریاں لائن گڈیاں ویاں پہ تقریباً اندازہ ہے کہ 50 گڈی ہے 50 بس
ایک ہی سارے کٹھے تے فوجاں گڈیاں بھی کوئی گئیاں پہ تے فوجاں گڈیاں پیچھے بھی ہیں تے فوج دی حفاظت دے نال ہن اج کل کشمور تو گڈیاں نکل جان تے دوستاں اے ہے کہ کوئی بھی دوست کراچی تو سفر کرے تے اپنا خیال رکھے کیونکہ کچے والے ڈاکو بہت خطرناک تے اج کل بنے پین تے اللہ ہر مسلمان کو اپنی حفظ مان رکھے حفاظت رکھے یہ دیکھ گڈیاں تو لینے ماشاء اللہ سپیڈ بھی ڈرائیور چنگی لئی ویندی سپیڈ بھی اگے نے بھی نہ رکھی روئی سپیڈ ویسے گڈیاں ویجن لیکن این جگہ تے بہت سپیڈ مرانی دوسرا دوستو کوئی بھی سفر کراچی والی سائڈ تے کرے تے رات دا خیال کرے تو کنوئی نال گڈیاں نکل جان تے وہ علاقے جڑے پہنچو اپنا خیال کر کے پہنچو ایک دن دو تر گڈیاں کٹھے ویاں پہ جی دو کرو ویاں پہ تیجی آ گئی یہ دے گنو تو ماشاء اللہ ساری ڈرائیور بہت سپیڈ میں گڈی میں زبردست جی دوستو ہوں گال ہے ایویں اساں ہوں بائے بائے کرنے ہیں کہ تھوڑا محبتاً ویڈیو پوری دیکھا کرو محبت ونجا کرو سبسکرائب اگر نہیں ہوئے تو سبسکرائب کرے تو محبت دے تو تاری ایک ویڈیو تو میں دے دے بیٹو ویڈیو لکھی تو ماشاء اللہ ایک سارے دوستوں ہوں ماشاء اللہ سفر ساڈا جاری ہے روڈ کا علاقہ کراس کری بنے ہیں خیر نال الحمدللہ سفر وینے پہ یہ سب بھی دے دے پہ تو اپنا چہرہ والا دکھا دوں تو دوستوں کو سارے دوستوں محبت سندرا میں بہنی نے محبت ونڈے تو میرا بہت چینل سلو ہے تھوڑی محبت نال میرا چینل اگے تھی پیار بیسو بے سارا میں تو دعا بھی کرے سا ماشاء اللہ گڈی بھی ماشاء اللہ بہترین ہے اللہ